بسم اللہ الرحمن الرحیم وقال ربكم ادعوني استجب لكم تو رحیم ہے میرے اللہ، تو کریم ہے، تو رحیم ہے میرے اللہ، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، ہو ہم پر بھی تیرا کرم میرے اللہ، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے، جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا پروردگار، لجپال، غوث اعظم، دستگیر، مشکل کشا ہے۔ درود و سلام اس ہستی مقدس دے، میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختان دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی، آخری رسول، آخری پیمبر، امام اعظم، قائد اعظم، رہبر کامل، پیران پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے میرا اللہ درود و سلام پہنچائے۔ میرے پیارے بھائی چودھری عبدالخالق صاحب انہاں کی گزارش ہے کہ اتھے میرے کول اس لال کرسی تے آ کے بوو تے ہنے ہی آ جاؤ، تہاڈی مہربانی ماشاءاللہ۔ چلو بزرگ آ جان، آ جاؤ میرے بھائیوں، ذرا میرے ال ویکھے آجے۔ سب تو پہلا میں شکوہ کراں تہاڈے تے، وہ شکوہ کی ہے، تھوڑے دن پہلا رحیم یار خان میں گیا، پچھلے غالباً ایسے ہفتے دی گل ہے، میرے میزبان سن دیوبندی حضرات، جمعیت اہل حدیث والوں نمائندگی کرنی سی تحفظ ختم نبوت دے حوالے نہ۔ میں کہا بھائی میں تانوں پتہ بھابی تے میرے واری آمین اچھی آکھو، یقین کرو نہ سارے دیوبندی دوستاں نے میرے واری آمین انج آکھیے کہ حال سارا گونج دے رہا، تے او میرے دیوبندی دوست بھائی سن، پر تسی پتہ نہیں کیویں دے ہو گئے جے کدی آمین آکھن تو لڑ دے سو، ہن آمین آکھن لگے مر دے ہو، پتہ نہیں ہن اودوں صحیح سو یا ہن صحیح، اس گل دا مینوں نہیں پتہ واقعی، یا تے اودوں غلط سی تسی یا اج غلط ہو۔ اللہ پاک ساڑیاں غلطیاں دور کر کے سانو محمدی بنا دے۔ شکر ہے یا اللہ، تیرا شکر ہے میرے مہربان بادشاہ۔ دوسری گزارش ہے کہ نبی علیہ السلام دا نام پاک سن کے، ادا کر کے یا سن کے جڑے لوگ آمین کہندے سن، دیوبندی دوست، بریلوی حضرات، یہ کہندے ہوندے سن کہ صرف درود پڑھ دینے نا، نام پاک سن کے تے صرف اہل حدیث پڑھ دینے، بس پڑھ دے، آواز ہوندی سی۔ میں درود بھی پڑھیا، نام پاک بھی آیا، پر تسی آکھیا کوئی گل نہیں، انج ہاتھے ہاتھ دھر کے بیٹھے ہو جو میں دم کران آئے ہو، اللہ دا نا جے جڑا نبی پاک دا نام سن کے درود نہ پڑھے، نہ پڑھے، گل سمجھ رہے ہو؟
کدی تے کوئی آندا سی نا کہ گستاخ نے نہیں پڑھ دے منکر نے، تسی ثابت کر رہے ہو کہ واقعی منکر آسی. یہ میرا گلہ ہے، شکوہ ہے. تے میں حقانی صاحب طرح نہیں کہنا غصہ کیتا ہے یا نہیں کیتا، کر بھی لوگے تے کی کر لوگے. حق بات تے جو مرضی کوئی کر جائے، کوئی شکوہ کوئی گلہ نہیں. جیڑا نبی پاک دا نام سن کے درود نہ پڑھے، سونے نبی نے آکھیا او بخیل ہے. نبی پاک نے فرمایا بخیل ہے. اس واسطے اللہ دا نام دے، اللہ دا واسطہ دے، اس ڈگر تے آ جاؤ جتھوں تسی دور نکل گئے ہو. اللہ انہاں سارے انو درود والی زبان نصیب فرما دے. میرے تو قبل مناظر اسلام، خطیب اسلام، جٹ برادری دے بڑے وسقوت اور بڑے نڈر خطیب مولانا عبدالحق حقانی صاحب حفظہ اللہ خطاب فرما چکے نے. جٹ برادری کثرت نال موجود ہے اور یہ اللہ دا فضل، اللہ دا کرم، اللہ دی رحمت. کدی دین پڑھن واسطے چھوٹیاں قوماں جڑیاں نے او رجوع کر دیاں سن. اج رب دا فضل ہے کہ زمیندار بھی اپنے بچیاں نو قرآن پڑھانا، حدیث پڑھانا عزت سمجھدا. الحمدللہ. اور اج دا پروگرام مبلغ اسلام فاضل جلیل مقرر انقلاب میرے بڑے پیارے بھائی اور چھوٹے بھائی بیٹیاں بجا، جنہوں نے میں اکثر و بیشتر بیٹا ہی کہنا، مولانا معاویہ علی صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ حفظ کیتا. بہت بڑا اعزاز ہے. شیخ ادریس صاحب حفظ کرنا اتنا بڑا اعزاز ہے کہ اس تو بڑا اعزاز کی ہے کہ کل قیامت دا دن ہوئے گا، رب کہے گا کہ اس حافظ قرآن واسطے ایسیاں صفحہ چنو لصاحب القرآن، جڑا قرآن پڑھ کے آیا، حفظ کر کے آیا، او دے والدین نو سدیا جائے، او دے سر تے اللہ نور دا تاج سجائے گا. حافظ دے باپ دے ماں دے، اور او دی روشنی آسمان دے چاند تے سورج تو بھی زیادہ نور چمک رہا ہوئے گا. حافظ قرآن لوگو نبیاں دیا صفحہ دے اندر نظر آئے گا تے حافظ قرآن نظر آئے گا. اس واسطے بہت بڑا اعزاز اور سونے نبی دی زبان ساڈے ماشاءاللہ ماشاءاللہ ذرا محبت نال ساڈے بس ایسے گل نے جنت لے جانا ہے انشاءاللہ سن اللہ دے فضل نال. اور گل سنو ٹینشن نہ لو، جے جنت تساں نہیں نہ جانا، جے تساں نہیں جانا تے کسے بھی نہیں دے جانا. جاؤ کسے بھی نہیں جانا، پھر اساں جان بھی نہیں دینا کسے نو. گل سمجھے آجے. او میرے بھائیو، حقانی صاحب ماشاءاللہ دبانگ آدمی نے، لیکن نبی دا غلام آیا کہ ہر ویلے ڈرانا ہی رہنا، کدی کوئی جنت دی بھی گل کر لیا کرے انہاں نال. اس واسطے جنت تساں جانا ہی جانا. کہہ دیو الحمدللہ. ہولی ہولی کہندے جے کی کوئی امید کو نہیں جے. لو جی مینوں انج امید ہے جویں آ بزرگ بیٹھے نے، میں ویکھ رہا انہاں اور انہاں دی نظر تواڈے وال تسی بھی نظر آ رہے ہو، مینوں ویکھ رہے ہو، ایدے اندر شک تے نہیں. تواڈے جنت دا جان وچ بھی انشاءاللہ شک کوئی نہیں، بالکل کوئی شک نہیں. اے پک کر لو کہ تساں کتھے جانا ہے. بولو تواڈے لئی رب نے بنائی ہے کی جنت، تے کتیاں بلیاں لئی رب نے بنائی ہے جہنم. جڑا اللہ رسول دا باغی ہے نا، اللہ رسول دا باغی، انہیں جنت نہیں جانا. توجہ ہے جے، انہیں جنت نہیں جانا. آؤ دعا کریے اللہ انہاں سارے انو جنتی مہمان بنا دے. دعا کریے
دعا توجہ کرنا بہت بڑا ہتھیار ہے دعا. مولانا معاویہ صاحب نے دورہ حدیث کر لیا, بخاری پاک پڑھ لے, جامعہ سلفیہ چو سند لے لے. لوگوں ہر عبادت تو بعد, ہر عمل تو بعد, ہر نیکی تو بعد بندہ کہندا یا اللہ نیکی میں کیتی ہے قبول تو کر لے. قبول ساڈا در بھی ایک کے بولو, ساڈا سر بھی اچھی بولو, ساڈا سر بھی ساڈے ہاتھ نے رب نے بنائی اسے واسطے نے کہ ٹوٹ تے سکدے نے پر او دے تو بغیر کسے اگے اٹھ نہیں سکدے. جے گل سچی ہے تے سر ہلا کے نہیں. اچھا گل سنو, زمیندار بیٹھے نا جٹ برادری, مینوں ابا جی نے کہنا کرنا کہ کی گل ہے عثمان پتر, میں کہنا ابا جی کو بات سناؤ, کہانی سناؤ, بات سناؤ. انہاں سنانی شروع کرنی تے جدوں میں ہنگورا بند کر دینا نا تے پیر نال یا ہاتھ نال کہنا ہن سو گئے ہیں. ہنگورا کی یہ تہاڈا اج دے دن کہ بولنا تساں انشاءاللہ. انج نہیں کرنا, انج تے کرنا ہی نہیں نا. انج کردا ہے گونگا, اے گونگا کردا. تانوں رب نے زبان دتی ہے, ذرا بولو. ہاتھ پھیلانے نے کدے اگے نہیں بولے. اللہ ذرا بولو کی بس اے ایکو لفظ اللہ جڑا نا اے تساں میرے نال چلانا. سبحان اللہ. قرآن تے سوال دے جواب تے کی کہنا ہے اللہ. سارے بولو اللہ. تو میرے بھائیو رب دا قرآن کہہ رہا اور رب دے وعدے سچے جے. رب کہندا ادعونی, میرا تیرا رب, میرا تیرا پروردگار, تیرا میرا خالق, مالک, رازق, جبار, ستار, غفار کہہ کی رہا ادعونی, میرے کولو مانگ. اللہ میں مانگ لواں گا, ہوئے گا کی فرمایا استجب لکم, میں دے دیاں گا. ایدو سوکھا ترجمہ مینوں نہیں جے ہوندا. تے زارا بھائی یادریبو پڑھ کے میں کدی گل نہیں کیتی کیونکہ ماشاءاللہ نواں پڑھ کے آیا ہے نا. علم صرف باب صرف اے دے کول ساریاں صرفاں نے, میرے کول تے اکو ہی صرف ہے, او وے رب دا قرآن تے سونے نبی دا فرمان صلی اللہ علیہ وآلہ وسلم. رب کہہ رہا مانگ, اے نہیں آکھیا ولی منگے گا دیاں گا, گناہگار منگے گا تے نہیں, اے آکھی نہیں. رب کہہ رہا آجا میرا در, میری چوکھٹ, میرا دروازہ, ادھے تے اونا تیرا کم میں, دامن پھیلا دینا تیرا کم میں, تے میں کی کراں گا استجب لکم, ادھار. او بولو بولو یار ادھار نہیں, لارا لپا بھی نہیں. استجب لکم, ادھروں ہاتھ اٹھن گے واپس نہیں جان گے تھے, میں تیریاں قبول کر لواں گا. یارو رب بلاندہ ہی انہوں اپنے در تے, اپنی چوکھٹ تے انہوں ہی ساددہ ہے جدے نالوں نے کی کرنی ہوئے صلح, جدی انہیں مننی ہوئے, جنہوں دینا ہوئے انہوں کہندہ آجا. پر فرق کی ہے, مانگ رہا بندہ, رو رہا ہے, اللہ ہونے دیا قبول کری جا رہے, قبول کری جا رہے, دے نہیں رہا. اللہ گل کی ہے, فرمایا چنگا ہی بڑا لگ رہا ہے, سونا ہی بڑا لگ رہا ہے, تے میرا دل کردہ اے دندیاں بلکدہ روے, ہاتھ ملدہ روے, اپنے دل نو میرے وال موڑ
فرمایا چلا جاؤ. اللہ کس طرف جاؤ؟ فرمایا میرے خلیل دی طرف چلا جاؤ. حضرت لوط علیہ السلام دی قوم وال عذاب لا کے چلا جاؤ اور میرے خلیل دی طرف خوشخبریاں لا کے چلا جاؤ. میرے خلیل نو جا کے مبارک دے دے, میرے خلیل نو خوشخبریاں دے دے. حضرت لوط علیہ السلام دی قوم وال رب دا عذاب لا کے چلا جاؤ. اور مسلمانوں حضرت ابراہیم علیہ السلام وال پیغام لا کے آئے تے کی آکھے آؤ اور پریشانیاں تے بے قراریاں ویکھی آؤ. یہ واقعہ مقصد نہیں, صرف گل کرنا مقصد ہے کہ حضرت ابراہیم علیہ السلام جدو اس موقع تے ویکھے آؤ کہ اے نہ کچھ کھاندے نہ پیندے. میرے ابیرا گل سوال تے اندر آئیے آکھے کس طرف آئے جے, کیوں آئے جے, نہ کچھ کھاندے نہ پیندے. اگو جواب آیا حضرت لوط علیہ السلام دی قوم وال اسی عذاب لا کے جا رہے ہیں تے تینوں خوشخبریاں دے رہے ہیں. آکھے اکادی خوشخبری؟ فرمایا اللہ بیٹا عطا کرے گا. اوتھے منگیا, ایتھے منگیا, اوتھے آکھا رب حبلی من الصالحین, پتر دے. رب نے کیڑا پتر دینا ہے تھے؟ اسماعیل. کیڑا دعا دے رزلٹ اندر کی آکھیا تینوں کیڑا ملنا ہے؟ اسماعیل. بردبار, دلیر, حلم والا, بہت ہی چنگا پتر. اچھا اللہ ہن ادھر کی آکھیا جاؤ خلیل نو کہہ دیو اللہ پھر پتر دی مبارک دے رہا ہے. کہو سبحان اللہ. ادھر اسماعیل آئے گا, ادھر میرا پیغمبر آئے گا, میرا نبی. ادھر جڑا آئے گا نا اسماعیل, ایدی لڑی چو سب تو اخیر تے ایک کوئی آئے گا. نہیں مزہ آیا؟ ذرا اچھی کہو ہاں سبحان اللہ, پھر کہو ہاں سبحان اللہ. ایک کون آیا جی دے آیا بہاراں مسکرا پیاں. ایک کون آیا جی دے آیا بہاراں مسکرا پیاں. کھڑے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیاں. اس جگہ تے دعا کیتی ہے. اور مسلمانوں ایتھے رب دا خلیل منگدا نہیں پیا, اوتھے آکھیا ربنا وابعث فیہم رسولا. سال ہا سال گزر گئے, صدیاں دیاں صدیاں گزر گئیاں تے آکھیا خلیلا پہلا منگیا تے میں زم والا دیتا, اج منگ رہا تے آبے کوثر والا عطا کر دیاں گا. اس جگہ تے منگیا کوئی نہ تے حضرت سارا نے جدو سنیا, جدو ایک اللہ سنیا تے جواب آیا وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا. ادھر حضرت ماں جی نے ویکھیا تے آکھیا ابراہیم اے کیویں مہمان گلاں کردا, اے مہمان کیویں تیاں باتاں کردا, کی مطلب فَضَحِكَتْ مسکرا پیاں نے. بیبیاں دی نا, بیبیاں دی ایک عادت ہوندی ہاں ہائے, جی میں ساڑے ادریس صاحب بیٹھے نا شیخ جمعیت دے قائد, جی میں انج کر کے بیبیاں دی عادت ہوندی ہے ہاں ہائے ہاں ہائے ہوندی ہے نا, ہاں ہائے نہیں وہ گل کرنا نہیں کر. ایتھے ماں جی کی آندیاں نے کہ ایک گل کر رہا کہ اللہ تینوں کی دے گا. بولو پتراں والےو, جنہ کول نہیں اللہ دے دے, دے اولاداں نو اللہ اولاد دے دے, اللہ پتر دے گا. اچھا پتر دے گا, ہاں ہے فضاحکت. یہ کیویں دیاں گلاں کر رہا, اے مہمان کیویں دیاں گلاں کر رہا. امید نہیں, آس نہیں, ہرس نہیں, گل نہیں, بات نہیں. توجہ ہے جے تے پھر قرآن ہے نا, قرآن. سبحان اللہ کبو ایڈوانس, پھر کبو ذرا
وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا۔ ہائے یزدانی شہید، اللہ تیری قبر تے کروڑا رحمتہ فرمائے تے قرآن پڑھنا کرنا تے کس طرح؟ وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سلام فما لبث ان جاء بعجل حنيذ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف محمدیو توجہ توجہ قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط۔ یار گرج کے پھر کہو سبحان اللہ۔ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ۔ آ دروازے دا تاکے تے دروازے دے دوسری سائیڈ تے کھڑی ہے، ادھر گلہ کر رہا جبریل، رب دے خلیل نال گلہ کردہ تے اے ہولی جی کھلوتیاں گلہ سن رہی ہے۔ فَصَحِقَتْ فَبَشَّرْنَاهَا، اے خوشخبریاں دے رہا ہے، اے مسکرا رہی ہے۔ بڑا کیویں ہو سکتا ہے؟ تے جواب کی آیا کہ ایک کہیں لیے پتر کیویں ہوئے گا؟ توجہ۔ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ۔ یار جنہوں سمجھ آ رہی ہے نا وہ ذرا محبت نال کیا جے، میں قرآن دوبارہ پڑھا۔ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَصَحِقَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ۔ ایک کہیں یہ پتر کیویں ہوئے گا تے میں پوترے دیاں بھی مبارکاں دے رہے ہیں۔ کون کہہ رہے ہیں؟ کہ صرف پتر نہیں، اسحاق پیدا ہوئے گا، پھر اسحاق نہیں، اللہ اسحاق نو بھی پتر دے گا، او دا نام یعقوب ہوئے گا۔ بولو پھر دین والا کون ہے؟ محبت میں ذرا بولے آج۔ عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا۔ کون آیا؟ یہ جڑا چلے آتے ٹرے آؤ مسلمانوں، یہ اپنے گھر چو نکلے آؤ، چادر چار دیواری چو نکلے آؤ، انج صاحبہ انہیں موٹے تے رکھے آؤ تے کہیں دا میں جا رہے آؤ، رب نو سکیتا کر کے جا رہے آؤ، رب والو پیغام آیا تے میں سجایا آکھیا میرا عذاب آئے گا۔ اور مسلمانوں حضرت یونس علیہ السلام ادھروں نکلے تے چل دیاں ٹر دیاں اس جگہ تے پہنچے نے جس جگہ تے دریا آ گیا۔ دریا اس دریا دے اندر حضرت یونس علیہ السلام قدم رکھے آؤ اور مسلمانوں کشتی بھمر دے اندر پھنس جاندی ہے تے ڈکے ڈولے کھان لگ پیندی ہے۔ اس بھمر دے اندر حضرت یونس علیہ السلام دا نام آیا۔ واقعہ کئی باری سنے آؤ، میں صرف اشارہ کرنا چاہنا ہوں کہ حضرت یونس علیہ السلام جدوں ویکھے ایتھے ہر جگہ تے نہ کوئی نکلن دا دروازہ، نہ اس جگہ تے کنڈا، نہ اس جگہ تے جناب کوئی بیڑی نہ جناب بوکا، اس جگہ تے میں آگے آؤ تے تنہا آگے آؤ۔ اور مسلمانوں مچھلی دا کام میں کھانا، مچھلی دا کام میں خزاں آ جائے انہوں کھا لینا ہضم
کر جانا عرض تو پیغام آیا اج رب دا نبی جن اس جگہ تے آکھیا وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى اس واسطے اج میں عرض کرنا چاہنا ہوں نبی آوے تے ایتھے ولی آوے تے ایتھے اس واسطے آیا کر او دے در او دی چوکھڑ تے یقین نال آیا کر سمجھیا کر کے خیر پوے گی رب دا نبی کی آندہ لا الہ الا انت سبحانکا گل سنو محبت پیار نال پڑھو لا الہ انج نہیں میرے نال مل کے محبت نال پیار نال میرے نال مل کے جنوں آندی یہ پڑھے گا انشاءاللہ اللہ دا نبی تے ایتھے ان مسجد کوئی نہیں مسجد معبد خانہ کوئی نہیں دریا دیاں لہران دے تھلے موجاں دے تیماں دے تھلے مچھلی دے پردیاں دا اندھیرا ایک نہیں کئی پردیاں دا اندھیرا رات دیاں تاریکیاں دا بولو رات دیاں تاریکیاں دا اندھیرا انہاں سارے اچ رب کہندا فی الظلمات ایک نہیں کئی نیرے اچ میرا نبی کی کہہ رہا ذرا میرے نال محبت نال پڑھے آجے لا الہ میرے نال مل کے پڑھو نا ایک ایک لفظ تے حرف میرے نال سرا پڑھنا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین تے میرا دعویٰ اس جگہ تے جواب کیا ہے انہیں آکھیا کل نجات دے آنگا پرسوں نجات دے آنگا بلکہ فوراً جواب آیا تے کی آکھیا اتھے آکھیا استجب لکم اتھے کی آکھیا واستجاب لہو واستجبنا لہو ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین لگا جے میں ترجمہ کرن توجہ کرے آجے نبی رب دا کہہ رہا لا الہ ہن مینوں اے دسو کہ ایتھے کنوں پکاریا نہیں بولے اسی جڑیاں او دے تو امیداں ہوندیاں نے نا او دے تو آساں امیداں تے ہرساں جڑیاں بندیاں تے کر لینے نا امیداں توقعات کہ اے بندہ میرے لیے انج کرے گا اے بندہ میرے لیے تو کیوں نہیں کہندا کہ مولا ایدہ دل بھی کدے اختیار اچے نہیں بولے کدے اچے ساڑی عادت ہے کہ مولویاں دی جدی جیب اچ واہ ریال واہ پیسے ہون نا اسی ہوتے پیچھے تے غریب نال سیدھے منہ سلام ہی نہیں لیندے ایدہ مطلب مولوی بھی ویندے نے تے کدے وال نہیں جی جیبان باوا ویندے اللہ اللہ تے ہٹ گئے ہیں اسی کے بڑا چیر ہو گیا سانو اللہ تو پچھاڑے آنو تو یہ دعا کرو اسی اللہ لے ویکھن والے بن جائیے پھر کہو آمین تے اسی اللہ وال ویکھاں گے تے گل بنے گی کسے ہور وال ویکھیاں گل بننی تے ایتھے کی ہویا توجہ تیری ذات ہے لا شریک اللہ نہیں مزہ نہیں آیا تیری ذات ہے لا شریک اللہ ذرا محبت نال کہہ دیو مسلمانو محمدیو ذرا زبان نال اچھی بولنا تیری ذات ہے لا شریک اللہ تو بے پرواہ ہے ٹھیک اللہ تو آل اولادوں پاک اللہ میں اپنے بزرگانو کہاں بزرگوں آج دن جے ویلا جے آج انہوں یاد کرنا موقع تیری ذات ہے لا شریک اللہ تو بے پروائیں ٹھیک اللہ
تو آل اولادوں پاک اللہ، تجھ صفتاں بے شمار اللہ۔ اس واسطے منگیا کر، منایا کر، صدیا کر، سوریا کر۔ مولانا معاویہ صاحب تھوڑی وجہ تو میں گل لمکا رہا ہاں، ذرا توجہ۔ خالق دا در چھڈ کے سجدے، مالک دا در چھوڑ کے سجدے، در مخلوق تے کر دے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو۔ خالق دا در چھوڑ کے سجدے، مالک دا در چھوڑ کے سجدے، در مخلوق تے کر دے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو۔ ایتھے نہیں کمالیے چلے جاؤ او مسلمانوں، کہ میں غیرت گوارا کر دیئے اس زندہ نو چھڑ کے مویا تو منگن دی۔ اس واسطے مارس کرنا چاہنا، جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر، بھئی مشکل در خیران دے تو میرا ویر نہ لنگیا کر۔ جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر، بھئی مشکل در خیران دے تو میرا ویر نہ لنگیا کر۔ سر کو بدعت دی، سر کو بدعت دی اگ بھڑکا کے در در تے کیوں پھر دے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈرتے ہو۔ خالق دا در چھوڑ کے سجدے، ذرا محبت نال کہہ دے ہو لا الہ۔ ہاں ہاں، پاکستان کا مطلب کیا؟ اس پاکستان وال جڑا میلی اکھ کر کے ویکھے گا ٹھوک دیاں گے۔ ہولی ہولی کہہ رہے ہو؟ بزدل بندے بزدلی والی گل کر دینے، اسی کھڑے ہیں انشاءاللہ، پوری غیرت نال کھڑے ہیں، اللہ دے فضل نال پوری فہم و فراست نال کھڑے ہیں، اور اپنے اداریاں دے نال کھڑے ہو کے دشمن ناکوں چنے چبا دیاں گے انشاءاللہ۔ لا الہ الا اللہ نو معنی نال پکایا کر، سورت پاک اخلاص دا سجنا دل تے نقص جمایا کر، سورت پاک اخلاص دا سجنا دل تے نقص جمایا کر۔ بن توحید تے نہیں چھٹکارا، بن توحید تے نہیں چھٹکارا، زد وچ کیوں پہ مردے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو۔ اس واسطے میں گل مقدی مکاواں کہ مسلمانوں، ابراہیم مانگدا تے رب کولو، یونس نبی مانگدا تے رب کولو، حضرت زکریا علیہ السلام پتر منگیا اپنے خالق و مالک دے کولو۔ جے میں ویکھا تے ایوب نبی جیڑا رب کولو سپاواں منگدا نظر آیا۔ او مسلمانوں، جے میاں بیوی اندر جدائی آئی ہے، حضرت ابراہیم رب کولو مانگ رہے آئے، حضرت آدم علیہ السلام رب کولو مانگ دینے۔ جے میں خصبہ بدر ویکھیا، جے میں مارکہ بدر ویکھیا، او لوگو رب دا نبی ہے، یہ سارے جگ دا نبی ہے، یہ تے امت دا غم خارے، جیڑا 313 لے کے آیا تے آکھیا مولا میں 313 لے کے آیا، یا حیو یا قیوم برحمتی کا استغیث دیا دعا، اس جگہ تے التجامات گرے ازاریاں، آکھیا اللہم ان تہلک هذه العصابہ لا
توبت فی الارض، اے نعرے تیری عبادت کرن والا کوئی نہیں ہو رہنا جے اے نہ رہے، رب رب کرن والا کوئی نہیں رہنا جے اے نہ رہے۔ کون ہے جڑا تیری عبادت کرے گا؟ بے نیاز بادشاہ انہاں دی مدد کر دے۔ او مسلمانوں میرا نبی کہہ رہا، ذرا محبت نال اچھی کہہ دیو، اس واسطے کہ برکت پا جائے گی۔ میرا رسول بدر وچ سر سجدے تے رکھ کے کہندا یا حیو یا، نہیں مزہ آیا یا حیو یا قیوم تے شیخ القرآن یاد آیا، مولانا محمد حسین شیخ پوری یاد آئے۔ اذ تستغیثون ربکم، بابے کہہ دو سبحان اللہ، منڈے دی کوئی ضرورت نہیں، بابے بولے آجے۔ اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ رب کولو منگیا، رب کولو رب آکھیا محبوبہ تو دعا کی تھی، 1000 دا لشکر آیا، میرے پاک نبی نے سر سجدے چو نہیں اٹھایا، سر پیچھے نہیں کیتا، میرے رب نے کیا سہنیا 3000 دا لشکر آیا، میرا پیغمبر پھر سجدے کے اندر رب نو کیا مدد کر، یہ 313 میں لے کے آ گیا، اللہ تیرے عبادت گزار، یہ عقیدہ توحید والے، میری رسالت کے ایمانی نے، میرے صحابہ تے جان نثار نے، اللہ مدد کر۔ رب نے کیا محبوبہ 5000 دا لشکر آیا ہی، اچھی کبو سارے نبی تیرے در کے سوالی یا حیو، جاگ دے صرف بولن گے، آخری گالے یا حیو۔ ماشاءاللہ پریشانی ہوئے تے ورد کریا کر یا حیو، جدوں زیادہ غم ہون پڑیا کر یا حیو یا قیوم یا حیو۔ تیرے حکم سے یہ دنیا بنی ہے، تیرے نام سے ہر مشکل ٹلی ہے، تو ہے سب کا والی، تیری ذات نرالی، تو ہے سب کا والی، تیری ذات نرالی، سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو۔ حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا، تیرے آگے رویا۔ حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا، تیرے آگے رویا۔ اپنے فضل سے تو نے، اپنے کرم سے تو نے مشکل ہے ڈالی، سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا حیو یا قیوم برحمتک نستغیث، حسبنا اللہ ونعم الوکیل، حسبنا اللہ ونعم الوکیل، حسبنا اللہ ونعم الوکیل۔ یا حی یا قیوم برحمتک نستغیث، یا حی یا قیوم برحمتک نستغیث، یا ذا الجلال والاکرام، یا ذا الجلال والاکرام، یا اللہ یا رحمان، یا اللہ یا رحیم، یا اللہ یا کریم، یا ستار یا اللہ، یا اللہ یا غفار، یا ذا الجلال والاکرام،
یا ذا الجلال والاکرام ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الہ العالمین ساڑے کبیرہ صغیرہ گناہ معاف کر دے بے نیاز بادشاہ ساڑے گناہ تے معافیاں دے قلم پھیر دے اللہ ساڑے عیباں تے پردہ پوشی فرما اللہ ساڑے عیباں تے پردہ پوشی فرما اللہ دین و دنیا بہتر بنا اللہ دین و دنیا بہتر بنا میرے مولا دنیا آخرت اچھی کر دے اللہ دنیا آخرت بہتر بنا دے اللہ سب دے ماں باپ تے رحم فرما اللہ جنہ جنہ دے ماں باپ فوت ہو چکے اللہ انہاں دی بخشش فرما اللہ انہاں دی مغفرت فرما اللہ اس مسجد نو بنان والے انو آباد کرن والے انو تعمیر کرن والے اللہ انہاں ساریاں دی جان مال تے خیر فرما اللہ جڑے تیرے کول آ چکے انہاں دی بخشش فرما دے اللہ جڑے تیرے کول آ چکے انہاں نو جنت الفردوس عطا فرما اللہ جڑے تیرے گھر نو آباد کر دے نے تو انہاں دے گھراں نو آباد فرما معاونین دے رزق اندر برکت پا دے اللہ بے نیاز بادشاہ ساڑے سارے اندیاں نیک مرادہ پوریاں فرما دے اللہ نیک حاجات پوریاں فرما دے اللہ اپنے غیب دے خزانے چو ساڑی مدد فرما اللہ تیرے بندے ندیاں لوڑا تھوڑا پوریاں فرما دے اللہ ندیاں جائز حاجات پوریاں فرما اللہ ندیاں ضرورتاں پوریاں فرما میرے مولا انہ دے رزق اندر برکت فرما اللہ انہ دے کاروبار اچ برکت فرما اللہ جنہ کول اولاد نہیں انہاں نو اولاد دے دے اللہ اپنے مکروس بندیاں نو قرضے تو نجات دے دے اللہ ساڑی مدد فرما دے اللہ ساڑے تے رحم فرما دے اے اللہ میرے شیخ مولانا معاویہ علی صاحب نو دین دا خادم بنا اللہ معاویہ علی صاحب دے علم اندر حلم اندر عمل اندر عمر اچ برکتاں فرما دے اللہ اللہ معاویہ نو دین دا خادم بنا اللہ دین دا سقیر بنا اللہ صحابہ و اہل بیت دا وکیل بنا میرے مولا معاویہ صاحب دے علم حلم عمل عمر اچ برکت فرما میرے مولا انہ دے ماں باپ دی اس قربانی نو قبول فرما لے میرے مولا خاندان دی اس قربانی نو قبول فرما لے اس پنڈ واسطے نہیں اللہ پورے اسلام واسطے حضرت معاویہ صاحب نو اللہ اچھا انسان تے مبلغ بنا دے مبلغ اسلام بنا دے خادم اسلام بنا دے دائی اسلام بنا دے میرے مولا انہ بچیاں نو ماں باپ دی آنکھاں دی ٹھنڈک بنا دے اللہ اس مسجد نو آباد فرما اللہ آباد فرما اللہ پورے پنڈ دے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما میرے مولا اس مسجد دے نمازیاں دے اللہ کاروبار اچ برکت فرما رزق اچ برکت فرما مولا اس مسجد دے نمازیاں نو ہر اعتبار نال عزت والی زندگی عطا فرما شاہ میرے پیارے بھائی عبدالخالق صاحب انہ دی اپنے غیب دے خزانے چو مدد فرما انہ دی اخلاص اندر برکت فرما اللہ اپنے بندے اللہ تیرے بندے تیرے دین دا کم کر رہے نے مولا اپنی رحمت نہ شیخ ادریس دی مدد فرما اللہ اس گھر نو آباد کر دے اللہ جڑے تعمیر دے سلسلے اندر معاونت کر دے نے اللہ انہ دی برکت فرما انہ دے کاروبار اچ برکت فرما اللہ تو قبول فرما لے اللہ جی تسی قبول کر لو ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم فصل اللہ تعالی على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك وصلى الله على النبي برحمة